الحمد لله وكفى والصلاة والسلام على عباده الذين اصطفى اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إن المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنين والمؤمنات والقانتين والقانتات والصادقين والصادقات والصابرين والصابرات والخاشعين والخاشعات والمتصدقين والمتصدقات والصائمين والصائمات والحافظين فروجهم والحافظين فروجهم والحافظات والذاكرين الله كثيرا والذاكرين الله كثيرا والذاكرات أعد الله لهم مغفرة
أعد الله لهم مغفرة وأجرا عظيما. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. تھوڑا چھوٹا کر دو. عمل سے زندگی بنتی ہے جنت بھی جہنم بھی. یہ خاکی اپنی فطرت پہ نہ نوری ہے نہ ناری. سامعین محترم، اللہ سبحانہ و تعالی دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دے وچوں جس مقام عظیم الشان نو میں اس وقت تساں احباب دے گوش گزار کیتا ہے، پہلے اس مقام دی پہچان فرما لینا. اے مقام عالی شان اللہ رب رحمان دے مقدس قرآن دا 22واں پارا. سورت دا نام سورہ احزاب. اس مقام عظیم و شان نو میرے تے تواڈے خالق و مالک نے آمینہ دے لال پیکر حسن و جمال صاحب شرف و کمال ساری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینہ پاک تے مدینہ منورہ اندر نازل فرمایا. حضرات و حاضرین، اج دا اے پروگرام جو کہ قرآن و سنہ موومنٹ دے زیر اہتمام احباب دیاں محنتاں کاوشاں اور تسا احباب دی محبت پیار جو کہ تسی اس گئے گزرے دور دے اندر اللہ دے کر دے اندر تشریف لے کے آئے ہو، میں دعا کرنی ہے تے سارے محبت نہ آمین کہہ دے آجے. اے خالقہ، اے مالکہ، اے شاہا، اس گئے گزرے دور دے اندر توحید و سنت دے متوالے، کتاب و سنت دے پروانے، کتاب و سنت دے نال محبت اور پیار لے کے مسجد دے اندر جمع ہوئے نے. اللہ کل قیامت والے دن میرے سمیت سانو ساریاں نو اسی طرح اپنی جنت اندر اکٹھیاں فرما. کیوں جی جنت لینی ہے؟ تواڈی آمین تے ٹھلی ہے، ایڈی ٹھلی آمین تے جنت دا بوا بھی نہیں لنگنا. جے جنت لینی ہے تے جنت جان والی آمین آکھو. اللہ جنت اندر اکٹھیاں فرما. انشاءاللہ میرے تو بعد میری جماعت دے عظیم مبلغ خطیب اسلام، خطیب پاکستان، محبوب عوام، میری تے تواڈی جند جان برادر مکرم مولانا محمد الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی، اونا دا عالمانہ فاضلانہ خطاب ہونا ہے. اونا تو قبل میں کوئی 4 قرآن دیاں ایتاں تانوں سنانیاں نے. اگر تسی سنو گے، کیوں جی سننیاں نہیں؟ پکی گل ہے. جنہیں جنہیں قرآن سننا ہے ذرا گوڈے گیٹے چھڑ کے ایک واری اللہ دی رضا واسطے محبت نہ کہہ دیو سبحان اللہ. ہن مینوں پتہ لگا کہ تسی جاگ دے. پہلے میں بھی پریشان ہویا سا
پتہ نہیں میں تانوں جگا پانا یا ممی تواڈے نال سو جانا ہے کیونکہ حالات تسی اس طرح دے بنائے سی اللہ تواڈا آنا قبول فرمائے اللہ تواڈا بہنا قبول فرمائے حضرات جو میں اج تساں احباب دے سامنے بیان کرنا ہے او گناہ او بنیادی گناہ کہ جیدی وجہ تو اج ساڈے اُتے اللہ دے عذاب آ رہے نے او گناہ جیدی وجہ تو ساڈے اُتے زلزلے آ رہے نے او گناہ کہ جیدی وجہ تے اللہ دے عذاب کیتے کرونا وائرس دی شکل اندر آ رہے نے او گناہ جیدی وجہ کر کے اج ساڈے اُتے کیتے اللہ دے عذاب لاک ڈاؤن دی شکل اندر آ رہے نے کیتے زلزلیاں دی شکل اندر آ رہے نے کیتے اولاداں دی نافرمانی دی شکل اندر آ رہے نے طرح طرح دیاں آزمائشاں تے مصیبتاں آ رہیاں نے حضرات او بنیادی گناہ کیڑا ہے او گناہ جے بے حیائی او گناہ جے فحاشی او گناہ جے بے غیرتی میرا معاشرہ بے حیا ہویا ساڈے تے اللہ دے عذاب آئے ساڈا معاشرہ نوجوان نسل بے غیرت بنی جیدہ کر کے دنیا دا کفر ساڈے تے مسلط ہو گیا اے نوجوان نسل بے حیائی دے رستے تے چلی جیدہ کر کے اسی ذلیل و خوار ہو کے رہ گئے در در تے تکے کھا کے رول گئے اور لوگوں حیادار بن جاؤ غیرت مند بن جاؤ اپنے اندر غیرت پیدا کر لو ایک شروع اندر نبی پاک دی حدیث سناوا تے اپنی گل لگے چلاوا میرے تے تواڈے آقا جناب محمد درود دی آواز آئے جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے جس دے اندر جس انسان دے وچوں حیا کم ہو جاندا ہے تے ایدا ایمان کم ہو جاندا ہے حیا نکل جائے ایمان کم ہو جاندا ہے ایمان کم ہو جائے دل مردہ ہو جاندا ہے لوگوں پتہ چلدا ہے جے دے کول حیا نہیں او دے کول ایمان نہیں جے دے کول ایمان نہیں او دا دل مردہ ہے چلدا پھردا مردہ ہے چل دی پھر دی لاش ہے لوگوں حیادار بن جاؤ حیا ہی زندگی ہے حیا ہی بندگی ہے حیا ہی حیات ہے حیا ہی زندگی ہے اپنے اندر حیا پیدا کر لو آ میرے ہاتھ اندر کیے جنو جنو نظر آ رہے ہیں بولے کیے اے سانو حیا دا درس دے رہے ہیں اے قرآن سانو غیرت دا درس دے رہے ہیں رب رحمان غیرت دا درس دے رہے ہیں نبی سلطان غیرت دا درس دے رہے ہیں لو ذرا ہن قرآن سنے آجے تے اپنے دل کلیجے ٹھارے آجے قرآن سن کے محبت دے نال عقیدت دے نال پیار دے نال قرآن سن کے سبحان اللہ کہنا ہے کی کہنا ہے جنو جنو آندی ایک واری ذرا اللہ دی رضا واسطے آکھے کی کہنا ہے تے جدو نبی پاک دا نام پاک ہونا ہے تے گج وج کے درود پڑھنا ہے اونوں میں امتی نہیں ماندا اونوں میں محب نہیں ماندا جے دے سامنے محبوب دا نام آئے تے ترلے پا پا کے درود پڑھایا جائے ذرا محبت نے ایک واری درود پڑھو جناب محمد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے تے بابا جی ترجمانی کر گئے فرماندے نے سنا جس کسی نے کلام محمد صلی اللہ علیہ وسلم اور سنا جس کسی نے
کلام محمد ہوا جان و دل سے غلام محمد او ہوا ہی نہ ہوگا میسر کسی کو بلند اس قدر ہے مقام محمد صلی اللہ علیہ وسلم ہے قرآن میں موجود. فیصلہ بادیوں میرے وال دھیان کرے آجے. ہے قرآن میں موجود فرما خدا کا. ہے قرآن میں موجود فرما خدا کا. کلام خدا ہے کلام محمد صلی اللہ علیہ وسلم. تے گل سنیا جے اور سارا اور دل جومتے ہیں خوشی سے. اور سارا جیدہ جیدہ جومدہ او بولے. اور سارا اور دل جومتے ہیں خوشی سے. لبوں پر جب آتا ہے نام محمد. اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونیا اعلان کر دے وہ اینا ایمان والے لوگاں نو دس دے وہ اینا نو میرا قرآن سنا دے وہ. آؤ ذرا اللہ دا قرآن سنیا جے. آوازم دی اے سورہ نور تے 18واں سپارہ ہے. ترجمے والا قرآن لے کے پڑھ لے آجے تے مسئلے حل ہو جان گے. آوازم دیئے اللہ فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم ذالک ازکی لہم ان اللہ خبیر بما یصنعون. ذرا سن دے جایا جے اللہ دا قرآن اعلان کر رہے آئے. اللہ فرماندے نے کل المؤمنین یغضوا من ابصارہم. اللہ نے ایتھے ایک قانون بیان کر دیتا ہے. اللہ نے ایتھے ایک ضابطہ بیان کر دیتا ہے. اللہ نے ایتھے ایک اصول بیان کر دیتا ہے. آپ فیصلہ بادیا میرے والتے آن کرے آجے. اللہ فرماندے نے اے ایمان والے ہو اے ایمان تو اڈی گل آ رہی ہے. سارے ایمان والے بیٹھے جے ذرا دھیان نہ سنے آجے. اللہ فرماندے نے اے ایمان والے ہو اے ایمان والے ہو جدوں بھی تسی اپنے گھروں باہر جانا ہے جدوں بھی تسی بازار اندر جانا ہے بازار اندر جا کے اپنیاں نظراں جھکا کے رکھنیاں نے بازار اندر جا کے اپنیاں نظراں نو تھلے سٹ کے رکھنا ہے بازار اندر جا کے لوگاں دیاں بہو بہنا بیٹیاں نو نہیں تکنا بازار اندر جا کے اینا اکھانا بے حیائی دے پروگرام نہیں کرنے بازار اندر جا کے اینا اکھانا بغیرتی دے پروگرام نہیں تکنے کل المؤمنین یغضوا من ابصارہم ویحفظوا فروجہم اگے اللہ فرماندے نے اپنے پردے دی اپنی شرمگاہ دی حفاظت کرنی ہے ایمان والے ہو برائی دے نیڑے نہیں جانا بدکاری دے نیڑے نہیں جانا زنا دے قریب نہیں جانا ایتھے تے رب نے
ایمان والے مرداں نو مخاطب کیتا ہے تے اگلی آیت اندر مومنہ عورتاں نو مخاطب کیتا ہے تے گل ایتھے ایک پوائنٹ دی نوٹ کرے آجے نکتے دی گل نوٹ کرے آجے جدوں واری آئی نماز دی رب نے مومن مرداں تے مومنہ عورتاں نو اکٹھیاں مخاطب فرمایا ہے جدوں واری آئی حج تے زکات دی رب نے مومن مرداں نو تے مومنہ عورتاں نو اکٹھیاں مخاطب فرمایا ہے جدوں واری آئی جناب روزے تے نماز دی رب نے مومن مرد تے مومنہ عورتاں نو اکٹھیاں مخاطب فرمایا ہے پر جدوں حیا دی واری آئی جدوں غیرت دی گل آئی رب نے اپنا انداز بدل لیا رب نے مومن مرداں نو الگ مخاطب فرمایا ہے مومنہ عورتاں نو الگ مخاطب فرمایا ہے اگلی آیت اندر مومنہ عورتاں دا ذکر آ رہے ہیں آؤ ذرا قرآن سنے آجے اللہ فرماندے نے وَكُلِّ الْمُؤْمِنَاتِ يَغْضُضْنَ مِنْ أَبْصَارِهِنَّ وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ وَلَا يُبْدِينَ زِينَتَهُنَّ اللہ فرماندے نے اے ایمان والیو بی بیو تسی بھی گل سن لو اللہ فرماندے نے جدوں تسی بھی اپنے کروں باہر جانا ہے تو اڈے واسطے بھی قانون ہے تو اڈے واسطے بھی اصول ہے کہ جدوں تسی اپنے کروں باہر جانا ہے اپنے جسم نو چھپا کے اپنی زینت نو چھپا کے اپنی خوبصورتی نو چھپا کے اپنے چہرے نو چھپا کے پردہ کر کے پھر بازار اندر جانا ہے اے ایمان والیو عورتوں جدوں تسی بھی بازار اندر جانا ہے اپنا چہرہ چھپا کے جانا ہے بازار اندر جا کے تسی بھی اپنی نظران جھکا کے رکھنا ہے بازار اندر جا کے تسی بھی غیر محرم مردان نہیں تکنا بازار اندر جا کے تسی بھی بے حیائی دے پروگرام نہیں کرنے بازار اندر جا کے ویکھی میری بہنا اے نہ ہووے کہ تو بازار اندر جاویں تے اپنے جوان ویر دی عزت نو داغدار کر دیویں اے نہ ہووے کہ تو بازار اندر جاویں بازار اندر جا کے اپنے بڈھے باپے دی عزت والی چادر نو داغدار نہ کر دیویں اے ایمان والیو عورتوں رب نے تواڈے واسطے بھی قانون بنا دیتا ہے اللہ نے تواڈے واسطے بھی اصول بنا دیتا ہے اگے اللہ فرماندے نے وَيَحْفَظْنَ فُرُوجَهُنَّ تُسی بھی برائی دے قریب نہیں جانا تُسی بھی بدکاری دے قریب نہیں جانا تُسی بھی زنا دے قریب نہیں جانا آنا ذرا نوٹ کر دے جانا قرآن دا توانو ایک اور مقام سناندا جاواں آواز آندی ہے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر دے وہ آؤ قرآن سن دے جایا جے اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَلَا تَبَرَّجْنَ تَبَرُّجَ الْجَاهِلِيَّةِ الْأُولَى وَأَقِمْنَ الصَّلَاةَ وَآتِينَ الزَّكَاةَ
وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اور جنہوں قرآن دی سمجھ آئیے ایک باری ذرا محبت نہ گج کے کہہ دے سبحان اللہ۔ اور جیدہ سینہ ٹھرے ہے، جیدہ ایمان تازہ ہویا ایک باری پھر کہہ دے سبحان اللہ۔ گل اہل بیت دی آئیے، گل نبی دے خاندان دی آئیے، گل نبی دے گھرانے دی آئیے، میرا دل کردا ہے ایتھے تہاڈا ذوق تازہ کر دیواں، ذرا محبت کرے آجے، پیار کرے آجے، اہل بیت دے محبت دے نال، اہل بیت دے نال محبت دا ثبوت دے آجے۔ لوگ اج ساڈے تے فتوے لاندے نے کہ اہل حدیث اہل بیت نہ محبت نہیں کردا، انہاں نہ پیار نہیں کردا، انہاں دی مدہ سرائی بیان نہیں کردا، انہاں تک میرا پیغام پہنچایا جے۔ میں کی کہنا میری محبت ہے میرا پیار، اور میں اہل بیت دا نوکر۔ ٹھنڈ نہیں پئی، جیڑا جیڑا نوکر ہے ایک باری ذرا سجی بانگ چوک کے کہہ دے سبحان اللہ۔ اچھا یار گسا نہ کرے آج کرونا کچھ نہیں، ایویں تانوں حکومت نے وقت پایا ہے، ایویں ڈرے بیٹھے ہو، گٹھاں چ لگے بیٹھے ہو۔ اللہ دی رضا واسطے جے مسجد اندر آ گئے ہو، جڑے باہر بیٹھے نے او بھی اندر آ جاؤ۔ سارے ساتھی اللہ دی رضا واسطے اپنی اپنی کرسیاں چھڈ کے، اپنی اپنی سیٹاں چھڈ کے میرے نیڑے نیڑے آؤ، آ جاؤ آ جاؤ۔ اللہ تہاڈا آنا قبول فرمائے۔ جے ایڈی دوروں چل کے آ گئے ہو، بستر بھی چھڈے ہو، گھر بھی چھڈیا جے، کم کاج بھی چھڈے جے، تھوڑی جی محبت دے پیار ہور کرو، میرا تھوڑے تھوڑے ذرا سارے قریب آ جاؤ، ادھروں ساتھی بھی قریب آ جاؤ۔ اللہ تہاڈا آنا قبول فرمائے، اللہ تہاڈا بہنا قبول فرمائے۔ میں کی کہنا میں اہل بیت دا نوکر۔ ہجے فرق کوئی نہیں پیا، تھوڑی جی ذرا سبحان اللہ تہاڈی 10% کم از کم 20% کرو، 100 تے اپا نہیں جانا، 20 تے تیکر جاؤ نا۔ میں اہل بیت دا نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا۔ اور جیدہ جیدہ عقیدہ محبت نہ کہہ دو سبحان اللہ۔ اور میں اہل بیت دا نوکر، میں نوکر صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا۔ تے ساڈا عقیدہ اور ساڈے دل وچ محبت ہے محمد دے کرانے دی، اور میرے دل وچ محبت ہے محمد دے کرانے دی، کراں میں عمراں ساری نوکری اس آشیانے دی، علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا ہے ورثہ اہل ایمان دا۔ میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا۔ آنا ذرا سن دے جایا جے، بھائی آواز صاف کرو تھوڑی جی، آ ذرا سن دے جایا جے، دھیان میرے وال کرے آجے، آ گلاں ذرا توجہ نہ سن والیاں نے۔ اللہ فرماندے نے یا نساء النبی لستن کا احد من النساء
اے میرے نبی دیو بیویو گل سن لو تہاڈا مقام عام عورتاں دی طرح نہیں ہے تہاڈی شان تے عظمت میں رب نے عام عورتاں نالوں ود کے بنائی ہے تہاڈا مقام میں عام عورتاں نالوں ود کے بنایا ہے اگے جیڑا اللہ نے حکم بیان کیتا ہے جیڑا مسئلہ بیان کیتا ہے اے ساریا مومنہ عورتاں واسطے وے اللہ فرماندے نے اگر کوئی دروازے تے آ کے غیر محرم دستک دیندا ہے دروازہ کھٹکھٹاندا ہے او دے نا دھیمے لہجے نا گل نہیں کرنی نرم لہجے نا او دے نا گل نہیں کرنی کیتے آن والے دے دل اندر کوئی شیطانی وسوسہ نہ پیدا ہو جائے آن والے دے دل اندر کوئی شیطانی خیال نہ آ جائے اگے اللہ فرماندے نے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ وَقَرْنَ فِي آج دا میرا پیغام میری اس ماں بہن تک پہنچا دے آجے او جیڑی ننگا چہرہ لے کے بازار دی زینت بننا اپنے واسطے سعادت سمجھ دیئے اپنا حق سمجھ دیئے او تنگ لباس پہن کے اے ننگا چہرہ لے کے بازار اندر جا کے ہاتھ اندر بینر پکڑ کے اے نعرہ لگان دیئے جسم بھی میرا ہے مرضی بھی میری ہے او دے تک میرا پیغام پہنچا دے آجے اللہ فرمان دینے وَقَرْنَ فِي بُيُوتِكُنَّ اے ایمان والیو اور تو گل سن لو اللہ فرماندے نے اپنے گھراں اندر ہی رہیا کرو اپنے گھروں بلا وجہ باہر نہ جایا کرو میں پوچھنا چاہنا اس اپنی بہن کو لو او جیڑی ننگا چہرہ لے کے ٹائٹ لباس پہن کے ہاتھ اندر بینر اٹھا کے بازار اندر جا کے نعرے پہلوں دیئے او میری بہنا کتنی دیر تک لگائیں گی کتنی دیر ننگا چہرہ لے کے بازار دی زینت بنیں گی آج اس چہرے نو چھپان دیاں عادتاں پالے نیتا ایک وقت آئے گا اے تیرا چہرہ کفن دیاں دعا بندنا ویچ چھپا دیتا جائے گا ایک وقت آئے گا اے تیرا چہرہ اے قبر دیاں سلیپاں دے تھلے چھپا دیتا جائے گا ایک وقت آئے گا اے تیرا چہرہ قبر دی منا من مٹی دے تھلے چھپا دیتا جائے گا اس ویلے دے آن تو پہلا اس چہرے نو چھپان دیاں عادتاں پالے آنا ذرا حدیث سن دے جایا جے آقا فرماندے نے قرب قیامت کچھ اس طرح دیاں بیبیاں ہون گیاں جیڑیاں اللہ نو بڑیاں پیڑیاں لگن گیاں آقا فرماندے نے مسلم دی روایت کاسی میرے علماء بیٹھے نے پوچھ سکتے ہو کاسیاتن آریاتن آقا فرماندے نے انہاں نے جسم تے لباس تے پہنیا ہوئے گا لیکن اے دے باوجود ننگیاں ہون گیاں جسم تے کپڑے تے پائے ہون گے او دے باوجود ننگیاں ہون گیاں حدیث دا ترجمہ پہلا ترجمہ لباس اتنا باریک پہنیا ہوئے گا کہ او دے وچوں انہاں دا جسم واضح نظر آندا ہوئے گا دوسرا ترجمہ لباس اتنا ٹائٹ پہنیا ہوئے گا اس لباس دے وچوں انہاں دے جسم دے اعضاء واضح نظر آندے ہون گے آقا فرماندے نے مائلاتن ممیلاتن جیڑا انہاں ول ویکھے گا انہاں ول مائل ہو جائے گا جیڑا ویکھے گا انہاں ول ویندا ہی رہ جائے گا نبی پاک فرماندے نے لا يدخلن الجنتا ولا یجدن ریحہن آقا فرماندے نے اے اللہ نو انیاں پیڑیاں لگ دیاں نے اللہ نو انیاں بریاں لگ دیاں نے او جنت تے دور دی گل ہے اللہ نے انہاں بیبیاں تے جنت دی خوشبو نو بھی حرام کر دیتا ہے فرمایا جنت تے دور دی گل ہے
انہاں بیبیاں تے اللہ نے جنت دی خوشبو نو بھی حرام کر دیتا. تے ایک اور حدیث سنیا جے میرے تے تواڈے آقا جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا فرماندے نے جس طرح آذرا کنہ دیاں کھڑکیاں کھول کے سنیا جے آقا فرماندے نے جس طرح انہاں بیبیاں تے جنت بھی حرام ہے جنت دی خوشبو بھی حرام ہے اسی طرح دیوس بندے تے جنت بھی حرام ہے جنت دی خوشبو بھی حرام ہے تے دیوس کہندے کنوں نے دیوس دا معنی کی ہے لوگو دیوس دا معنی بغیرت جے جیڑا بندہ بغیرت ہے جیڑا بندہ بے حیا ہے او کون بندہ دیوس ہے فرمایا جے دی جوان بیٹی جے دی جوان بہن جے دی جناب جوان بیوی جے دی ماں پردہ نہیں کر دی اے پردے دا حکم نہیں دیندا آپ حاجیے آپ نمازیے آپ تہجد گزارے اے صدقہ خیرات کردا ہے بڑی اللہ اللہ کردا ہے بڑا رب والا ہے لیکن اے پردے دا حکم نہیں دیندا اے بندہ دیوس جے اے بندہ بغیرت جے اس بندے تے بھی جنت حرام ہے جنت دی خوشبو حرام ہے لوگوں قرآن کہہ رہے آجے کو انفسکم و اہلیکم نارا اپنے آپنوں بھی جہنم دی اگ تو بچانا ہے اپنے اہل و عیالوں بھی جہنم دی اگ تو بچانا ہے او بابا اگر تیرا جوان پتر کم تے نہ جاوے جاب تے نہ جاوے دیاڑی تے نہ جاوے اینو چڑکنا ہے اینو مارنا ہے اینو کرو کڈن دی کر جانا ہے اگر ایہی تیرا جوان پتر مسیتے نہیں آؤندا تینوں کدی فکر ہی نہیں ہوئیاں اگر ایہی تیرا جوان پتر چوکا چرستیاں تے کھلو کے بے حیائی دے پروگرام کردا ہے آنا مولوی جی چھڑو ایہی تے 4 دن جوانی دینے ایہی تے 4 دن انجوائے دینے آپ ہی سدھر جائے گا آپ ہی وقت دے نال نال ٹھیک ہو جائے گا اگر جوان بیٹی پردہ نہیں کر دی مولوی جی ہو دی اپنی لائف ہے انہیں اپنی زندگی گزارنی ہے نانا میرے بھائی نانا میرے بزرگوں اس طرح نہیں کرنا قرآن نے کہ آئے کو انفسکم و اہلیکم نارا لوگوں اپنے آپنوں بھی جہنم دی اگ تو بچانا ہے اپنے اہل و عیالوں بھی جہنم دی اگ تو بچانا ہے آنا ذرا نوٹ کر دے جایا جے میں گل مکان والے پاسے آواں میرے شیخ تشریف فرمانے مولانا الیاس مدنی صاحب حافظہ اللہ تعالی میرے تے تواڈے محبوب خطیب تشریف لے آئے نے آؤ میں تواڈے تے انہاں دے نزدیک زیادہ حائل نہیں رہنا چاہندا ایک دو حدیثاں سناواں تے اپنی گلوں مکاواں میرے تے تواڈے آقا جناب محمد اور درود تے پڑھ لو جناب محمد صلی اللہ علیہ وسلم اچھا بول دے کیوں نہیں یار اچھا میں تو اڈے لیے کہ دعا کر دے وہاں پھر تے بولو گے اللہ جننے بھی آئے نے میرے سمیت علماء دے سمیت اسٹیج تے جتنے احباب تشریف فرمانے اللہ سامعین سارے انسانو مکہ مدینے لے جا اور جانا ہے اچھا اتھے ٹھلی آمین پلا کیوں آکھی ہے منو جو لگ دا ہے منو اے لگ دا ہے اتھے ٹھلا تاں بولے ہو تانو پتہ ہے حکومت لاک ڈاؤن کرن دی ہے بسا بند کرن دی ہے جائی کتھوں کھولنے تے کتھوں جانا ہے مولوی ہمیں دعا کری آندہ ہے اوہ حکومت جو مرضی کر لوے اور لاک ڈاؤن ہو جائے جو مرضی ہو جائے او گل ادھو ہی بننی ہے جدو اتو بن لی ہے اللہ مکے بھی لے جا مدینے بھی لے جا اللہ مکے بھی لے جا مدینے بھی لے جا اللہ بیت اللہ دیا زیارتہ نصیب فرما دے اچھا ایتھے ہاتھ لاگ دے ایک دعا ہور نہ کر لئیے تو اڈی اجازت ہوئے تے کر لئیے جی اچھا سارے نہ درد دل ہے دعا کرنی جے انہاں ساڈے کاروبار بند کر چھڑے
ਇਹਨਾਂ ਜਨਾਬ ਹੁਣ ਬੱਸਾਂ ਵੀ ਬੰਦ ਕਰ ਦਿੱਤੀਆਂ ਨੇ ਮੌਲਵੀਆਂ ਨੇ ਆਪਣੀਆਂ ਗੱਡੀਆਂ ਤੇ ਜਾਣਾ ਜਿੱਥੇ ਜਾਣਾ ਤੇ ਬੰਦਿਆਂ ਵੀ ਅੱਗੋਂ ਲੜਨਾ ਤੇ ਇਹਨਾਂ ਸਾਰਾ ਕੁਝ ਬੰਦ ਕਰ ਛੱਡਿਆ ਕਾਰੋਬਾਰ ਵੀ ਬੰਦ ਨੇ ਸਭ ਕੁਝ ਬੰਦ ਹੈ ਹਰ ਬੰਦਾ ਪਰੇਸ਼ਾਨ ਹੁਣ ਇਹ ਮਸੀਤਾਂ ਲੁਆਓ ਨੇ ਇੱਕ ਨਾ ਦਰਦ ਦਿਲ ਨਾਲ ਦੁਆ ਕਰਿਆ ਜੇ ਇਹਦੇ ਤੋਂ ਪਹਿਲੋਂ ਇਹ ਮਸੀਤਾਂ ਬੰਦ ਕਰਨ ਅੱਲਾਹ ਕੋਲੋਂ ਦੁਆ ਕਰੋ ਅੱਲਾਹ ਸੋਹਣਿਆ ਇਹਨਾਂ ਸਾਰਿਆਂ ਨੂੰ ਚੁੱਕ ਲੈ ਓਏ ਹੁਣ ਤੇ ਆਮੀਨ ਕਹਿ ਦੋ ਤੁਸੀਂ ਚਾਹੁੰਦੇ ਹੋ ਸਾਡੇ ਤੇ ਮੁਸੱਲਤ ਹੋਏ ਰਹਿਣ ਅੱਲਾਹ ਮੱਕੇ ਵੀ ਲੈ ਜਾ ਮਦੀਨੇ ਵੀ ਲੈ ਜਾ ਅੱਲਾਹ ਕਾਬੇ ਦਾ ਤਵਾਫ ਕਰ ਨਸੀਬ ਫਰਮਾ ਦੁਆ ਕਰ ਦੇਵਾਂ ਆਮੀਨ ਕਹੋਗੇ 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 ਅੱਛਾ ਬੋਲਦੇ ਨਹੀਂ ਆ ਆਮੀਨ ਕਹੋਗੇ अब बोलना ओ काबे दा गुलाफ काला दूरों लहराए नी और जिन्हें जिन्हें वेखना मुहब्बत ना अमीन किया जे ओ काबे दा गुलाफ काला दूरों लहराए नी मंगो नी दुआवा अल्लाह सब नू ले जाए नी ओ हरम दे नजारे मौला वखरे बनाए नी खाना काबा उठे नाले नबी डेरे लाए नी हाजी कर दे तवाफ नाले झुम दे गुलाफ नी हाजी दा खताब सोना उथों मिल जाए नी आना जरा सुन दे जाना नबी पाक दियां दो हदीसां सुनावा अपनी गल नूं मुका देवा आका अलैहिस्सलाम फरमांदे ने अल हया वल ईमान कुरिना जमीअन फाइज़ा रुफिया अहदुहुमा रुफियल आखर आका फरमांदे ने हयात ईमान इकट्ठे ही रहिंदे ने जिथे हया हुंदा उथे ईमान हुंदा है जिदों इन्हां दे विचों पहला उठ जाए दूसरा अपने आप ही उठ जांदा है मतलब की है जिदों हया चला जाए ईमान नहीं रहिंदा जिथे हया हुंदा उथे ईमान हुंदा है जेड़े बंदे दे अंदर हया है वो बंदा ईमानदार है जेड़ा बंदा बेहया है जेड़ा बंदा बेगैरत है वो बंदा ईमान तो खाली है मैं फतवा नहीं ला रहा नबी पाक दी हदीस सुनाई है आए को होर हदीस सुनिया जे आका फरमांदे ने दो बंदे अल्लाह नू चंगे नहीं लगदे दो किस्म दे बंदियां ना अल्लाह नफरत करदे ने पहला बंदा ओवे जेड़ा बंदा बद जुबान है जेड़ा बंदा बद कलाम है जिदों भी बोलदा भैड़ा ही बोलदा है जिदों भी बोलदा ए फक्कड़ी तोलदा है जिदों भी बोलदा एदे कोलों खैर दी उम्मीद नहीं ए जिथे बैठा हुंदा लोग एदे लागेओ नहीं लंघदे अहे मौलवी जी इन्हें जिदों भी बोलना है इन्हें साड़ के रख देना है इन्हें गल चंगी नहीं करनी एदे कोलों खैर दी उम्मीद ही कोई नहीं पूरा मुआशरा तंग है आका फरमांदे ने जेड़ा बंदा बद जुबान है जेड़ा बंदा बद कलाम है जिदों भी बोले गाल दे नाल बोलदा है आका फरमांदे ने अल्लाह नू चंगा नहीं लगदा ते दूसरा बंदा होवे जेड़ा बंदा बेहया है जेदे अंदर हया कोई नहीं जेड़ा बंदा बेगैरत है अल्लाह नू वो भी चंगा नहीं जे लगदा दुआ करो अल्लाह मैनू ते तुहानू ईमान वाली ते हया वाली दौलत ना माला माल फरमा एक और हदीस सुनिया जे मेरे ते तुहाडे आका जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया आका फरमांदे ने जेड़ा बंदा छेयां चीज़ां दी मैनू जमानत दे देवे जेड़ा बंदा छेयां चीज़ां दी गारंटी दे देवे मैं
محمد اس بندے نو اللہ دی جنت دی ضمانت دینا وا پہلی چیز کی ہے آقا فرماندے نے جدوں بھی بولے جھوٹ نہ بولے گل کر دے وقت جھوٹ دا سہارا نہ لوے جدوں بھی بولے بول جناب تول کے بولے جدوں بھی بولے سچی سچی گل کرے سیدھی سیدھی گل کرے جھوٹ نہ بولے دوسری کیڑی چیز ہے آقا فرماندے نے جدوں بھی وعدہ کرے عہد وفا کرے وعدہ خلافی نہ کرے تے اے تیسری چیز کیڑی ہے آقا فرماندے نے جدوں دے کول امانت رکھی جائے او دے اندر خیانت نہ کرے امانتاں والیاں نو انہاں دیاں امانتاں پوریاں پوریاں واپس کرے اگے کی فرمایا نبی پاک فرماندے نے چوتھی چیز کیڑی ہے آقا علیہ السلام نے فرمایا اے اپنی نظر دی حفاظت کرے اپنی نظر نو آوارہ نہ کرے اپنی نظر دی حفاظت کرے انہاں اکھاں دے نال بے حیائی دے پروگرام نہ تکے پنجویں نمبر تے فرمایا آقا علیہ السلام فرماندے نے اے بندہ اپنے ہتھاں نو ظلم تو روک کے رکھے انہاں ہتھاں دے نال کسے ماڑے تے ظلم نہیں کرنا انہاں ہتھاں دے نال کسے غریب دا حق نہیں کھانا حق تلفی نہیں کرنی چھویں نمبر تے فرمایا آقا فرماندے نے جیڑا بندہ اپنی شرمگاہ دی مینوں ضمانت دے گا میں محمد اس بندے دی جنت دا ضامن صلی اللہ علیہ وسلم لوگو حیادار بن جاؤ غیرت مند بن جاؤ اپنے اندر غیرت پیدا کر لو جینا جینا غیرت مند بندے دا بے غیرت بندے دی زندگی کوئی زندگی نہیں جے جینا جینا حیادار بندے دا بے حیا بندے دی زندگی کوئی زندگی نہیں جے آنا ذرا میرا دل کر دائے جاندیاں جاندیاں تو ایک حیادار وکھا جاواں ایک توانو غیرتاں والا وکھا جاواں آ ذرا نوٹ کرے آجے دھیان کرے آجے ایک کون ہے اللہ دے نبی نے نام کیے حضرت یوسف علیہ السلام حضرت یوسف علیہ السلام اس طرح ایک بی بی ہے زلیخا انہیں کی کیتا انہیں نبی نو تے آنے لا کے نبی نو برگلا کے اے اندر لے جان دیئے 7 کمرے نے 7 دروازے نے آ نوجوانہ گل تیرے نوٹ کرن والی آ گل پلے بن کے لے جائیں اکاڑے تو آئے فقیر دا آ پیغام ذرا اپنے دل و دماغ دیاں تختیاں تے لکھ کے لے جایا جے 7 کمرے نے 7 تالے نے بی بی نے نبی نو برگلایا ہے تے اندر لے گئی ہے قرآن نقشے کھچ رہے ہیں اللہ فرمان دینے وَغَلَّقَتِ الْأَبْوَابِ قَالَتْ حَيْتَ لَكَ اندر جا کے اندیے بوئے مار کے اندیے اے یوسف میرے وال ویکھ میرا حسن ویکھ میری جوانی ویکھ میرا حسن بھی تیرے واسطے میری جوانی بھی تیرے واسطے میرا مال بھی تیرے واسطے یوسف میں آپ بھی تیرے واسطے قالت حیت لک میرے نہ برائی کر لے میری گل من لے تے نبی کی اندر قال معاذ اللہ نبی اندر قال معاذ اللہ اے بی بی میں اللہ دی پناہ اندر آنا وا آ ترجمہ نبی دی گل دا نبی کی کہہ رہے نے نی نال فریب لے آئی مینوں ایمان نہ دسیا جے دھوکے نہیں لے کے گئی سی اور فریب نہیں لے کے گئی سی اگر نبی نو پتا ہوندا اے دے ارادیاں دا نبی نو پتا ہوندا انہیں اندر جا کے مینوں کی کہنا ہے تے نبی اللہ دے اندر جاندے
تے نبی کی کہندے نے قال معاذ اللہ بی بی میں اللہ دی پناہ اندر ہونا ترجمہ نبی دی گل دا نی پردہ ہو کے جے طرف تو ساڈی بردان دے نے غلام نو نوکر نو خریدے گئے غلام نو نی پردہ ہو کے جے طرف تو ساڈی میں جو نظر اٹھاواں پاٹے زمین خدا دے کہروں میں غرق کرایا جاواں تے جس کردا میں نمک کھاواں اور نوجوانا تیری گل آئیا پلے بن کے لے جا دل و دماغ دیاں تختیاں تے لے کے لے جا اور جس کردا میں نمک کھاواں تے پاواں طلب آرامی پھر اسے کر دی کیوں کر ہووے میں تھی نمک حرامی نی نال پرے بلے آئیے مینو تو اندر واڑ زلیخا پلا چھوڑ میں باہر جاواں نہ کر خوار زلیخا تے خدا دی قسم جڑی گل کیتی سونی دے پانی نہ لکھیا جائے حق ادا نہیں ہوندا نبی کی آندے نے نہیں بی بی کیڑے گھر تے ہاتھ کھانے آئی کیڑے گھر تے ڈاکا پئی مارنی ہے نہیں تینوں نہیں پتا میں پیغمبر جد پیغمبر اور جنوں سمجھ آئی ایک باری کہہ دیو سبحان اللہ نہیں میں پیغمبر جد پیغمبر باپ پیغمبر میرا حق میرے وچ ٹھیک نہیں ہے ارادہ تیرا اللہ ہن میں باہر بھی جانا ہے تے چابیاں بھی یہ دے کولے دی جیب اندر نے اللہ انہوں میں ہاتھ بھی نہیں لاؤنا تے آواز ہم دیئے نس جا یوسف ایس گناہ غیب جو آواز آئی فرمایا اللہ بوئے بند نے فرمایا نٹھنا کم تیرے تالے توڑ کے بوئے کھولنا کم میں رب دا اور نس جا یوسف ایس گناہ آیا جدوں آواز تے بے بس ہو کے دوڑے یوسف جس طرفین دروازہ تے ہر دروازے ہر جندرے تائیں حکم حکم سناوے رستہ دے دیو محبوب میرے نو نہ کوئی دیر لگاوے تے جس دروازے پہنچن حضرت تختے کھل دے جاون چھن چھن کر کے کفر تمامی زمین تے ڈگ دے جاون دعا ہے اللہ مینوں تے توانو اپنے قرآن نبی دے فرمان دے مطابق زندگی بسر کرنے دی توفیق عطا فرمائے اللہ صحابہ جیسا ایمان نصیب فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب